الحمد لله الذي هو محرم الفواحش ما ظهر منها وما بطن والصلاة والسلام على حبيبه إلى آخر الزمن وعلى آله وأصحابه لا سيما الحسين والحسن أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إنما حرم ربي الفواحش ما ظهر منها وما بطن آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله مہمانان گرامی معزز سامعین السلام علیکم ورحمۃ اللہ محترم برادرم اللہ دیتا صاحب دے صاحبزادے دی شادی دے موقع تے اے میلاد النبی صلی اللہ علیہ وسلم دا جلسہ جناب دے سامنے وقوع پذیر ہے۔ اللہ جل شانہ پاک محمد کریم دا صدقہ دارین دی معافی سعادت پناہ عطا فرماوے۔ دوستان گرامی، مختصر وقت دے اندر اس مختصر اجتماع نال ناچیز نے جس موضوع ہوتے کلام کرنی ہے نا، اس موضوع دا عنوان بے حیائی کے خلاف بخاری شریف کی ایک حدیث کی شرح۔ تو وقت مک جانا ہے۔ ہو سکتا ہے کدی زندگی میں یہ حدیث پاک بیان کیتی ہوئے، میرے مستحضر کوئی نہیں، لگتا ہے اسی طرح ہی کہ نہیں کیتی،
قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ اس موضوع دی مناسبت نال ہی تلاوت کی تھی. قل انما حرم ربی الفواحش ما ظہر منها وما بطن. کہ میرے فرما دیو میرے رب نے تے صرف او بے حیائیاں حرام کیتیاں فرما دو کہ میرے پروردگار نے بے حیائیاں ہی حرام کیتیاں بھاں او انہاں وچوں جڑیاں ظاہر ہیں او بھی تے جڑیاں باطن ہیں او. سبقت لسانی عدم توجہ نال ترجمہ پہلا ہو گیا. صحیح ترجمہ یہ ہے فرما دیو میرے پروردگار نے تے بے حیائیاں حرام کیتیاں. وہ بھاویں ظاہری نے بھاویں باطنی تمام قسم دیاں بے حیائیاں میرے پروردگار نے حرام کیتا. آیت مبارکہ بے حیائی ہر قسم دی حرام دس رہی ہے. وہ ہر قسم دی بے حیائی حرام ہے. حدیث پاک نے جیڑی شاید وضاحت کیتی ہے نا اور جیڑی بے حیائی دی گل نو بیان فرمایا اور حرام کیتا ہے اس دے اتے توجہ فرمانا ان دے وچوں سانو فواحش زمانہ جڑی ہیں نا بہت ساریاں انہاں دے متعلق اشارات لب جان گے. بہت ساریاں فواحش زمانہ یعنی دور دیاں بے حیائیاں انہاں بے حیائیاں دے متعلق اشارے سانو سہ لب جان گے. اس حدیث مبارک بخاری شریف دے کتاب النکاح دے اندر آئی. حدیث بخاری شریف دے کتاب النکاح دے اندر آئی. باب دا عنوان ہے لا تباشر المرأة المرأة فتنعتها لزوجها. امام بخاری رحمہ اللہ دو بار آئے حدیث مبارک اس باب دے تحت لے آندی مختلف سنداں نال. راوی اس دے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ نے. غور فرمانا ذرا. قال النبی صلی اللہ علیہ وسلم لا تباشر المرأة المرأة فتنعتها لزوجها كأنه ينظر إليها. دو سندان امام بخاری رحمہ اللہ اس حدیث مبارک میں لائے ہیں. حضور نے فرمایا لا تباشر المرأة المرأة. کوئی عورت کسی عورت نال بیٹھ کے تے ایڈیاں کھلیاں گلاں نہ کرے کہ فتنعتها لزوجها.
توجہ، کوئی عورت کسی عورت نال اس طرح نہ بوے اور اس طرح انہوں نہ ویکھے کہ اپنے شوہر نو اس عورت دیاں شکلاں نقش نین صورت حلیہ بیان کرے اپنے شوہر دے اگے. کوئی عورت کسی عورت نال انج نہ بوے، کوئی عورت کسی عورت نال انج نہ بوے کہ اللہ اکبر اپنے مرد نو اس عورت دا حلیہ بیان کرے کأنہو ینظر الیہا، انج بیان کرن لگ پوے کہ او مرد ادا اپنا مرد جڑا اینو انج لگے جی میں اس عورت نو ویکھ رہا ہوں. دو بارہ بخاری شریف یہ حدیث مبارک آئی ہے دو سنداں نال. سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ روایت فرماندے ہیں کوئی عورت دوسری عورت دے آمنے سامنے انج نہ ہوئے، او دے نال انج نہ بیٹھے کہ اس عورت دا حلیہ اپنے خامند دے اگے بیان کرے تے انہوں انج لگے خامند نو جی میں ویکھ رہا ہوں. اس حدیث پاک دے اندر دو چیزاں نو حرام کیتا گیا. ایک تے عورت بلا ضرورت، دوسری عورت دے نال ایس طریقے نال کھلی ہو کے نہ بیٹھے کہ جس نال اے عورت اس عورت دے جیڑے حرمت والیاں تھاواں ہوندیاں انہاں تھاواں نو ذہن وچ کر لوے. ایک عورت دوسری نال انج نہ بیٹھے، انہوں انج نہ ویکھے کہ جیدے نال جس بہن نال ایک دوسری آپس وچ ایک دوجے نو انج ویکھن کہ جو حرمت والیاں تھاواں نے، ستر والیاں تھاواں نے، ننگیش والیاں تھاواں نے، یہ انہاں تو مطلع ہوئے، انہاں تو باخبر ہوئے، مفاتن تو باخبر ہوئے، فتنے والیاں تھاواں تو باخبر ہوئے. باخبر ہونا یہ بھی حرام، اور باخبر ہونے واسطے بیٹھنا عورتاں دا آپس وچ یہ بھی حرام. دوسری شے حرام کیتی اس حدیث پاک نے مرد نو بیان کرنا کہ اپنے مرد نو اس دوسری عورت دا ستر اور حلیہ ان بیان کرنا کہ وہ ویکھن لگ پے ان منو محسوس ہوئے خیال ہے جی میں ویکھدا پیا ہاں، تو یہ بھی حرام کیتا. دو چیزاں اس حدیث مبارک نے حرام کیتیاں. بیبیاں نال ایڈے کھلے ہو کے بہن، دوسرا بی اپنے مرد نال
کسے دی دھی پین دی ایڈے کھلے لفظاں او دے اگے بیان نہ کرے، اپنے مرد دے اگے کسے دھی پین دے بارے کھلے لفظاں نال بیان نہ کرے۔ اے دو چیزاں اس حدیث پاک نے حرام کیتی ہیں، توجہ سنگیو ذرا۔ پھر سوکھے لفظ کر دینا، کہ عورتاں دے سامنے انج نہ ہون، عورتاں نو اس طرح نہ ویکھن کہ ستر تے ننگیچ جنوں کہندے نے اس حد نو اس تک نو وہ سمجھ لین تے سمجھ کے تے اپنے مرداں نو بیان کرن تے مرداں نو پھر وہی خیال آنے شروع ہو جان۔ حضور نے فرمایا عورت نال انج نہ کدے کرے، انج نہ بیٹھے کدے۔ سمجھ آئی کہ نہیں آئی؟ عورت نال بیٹھے او دے اعضائے سطر نہ ویکھے۔ ضرورت شرعی ایک اپنی جگہ تے ہوندی، شرعی ضرورت تو بغیر عورت نال بیٹھے اون دے نگیج تے سطر دے اعضاء جڑے ہیں انہاں نے ویکھے۔ اگر ویخ بھی بیٹھی ہے ضرورت دے تحت، مثلا دائی سی، دائی نو لوڑ ہوندی تو دائی واسطے جائز نہیں، حرام ہے۔ جے ویخ بیٹھی ہے ضرورت دے تحت تو تے جائز ہے، لیکن اگوں دے واسطے اے حرام ہے کہ اپنے میاں دے اگے اس بی بی دے نقش نین یا اعضائے سطر جڑے نے انہاں نو بیان کرے اور انہوں انج لگے جی میں ویکھنا پیا اس عورت نو، یہ خیالات شروع ہو جان۔ نبی سونے نے فرمایا انج عورت نال کدی نہ کرے۔ سنگیو سمجھ آئی کہ نہیں آئی؟ یہ دا مطلب ہے عورتاں نال کھلا ہو کے رہنا بہنا اس طرح دا کہ بلا ضرورت شرعی اعضائے سطر ویندیاں رہن، یہ بھی حرام ہے، نہ کرن کبھی۔ تے جنوں کوئی ضرورت ہے کسی بھی مقام دے اوتے کسی ضرورت دے تحت اعضائے سطر ویکھنے پے نے تو پھر یہ اودے واسطے جائز نہیں کہ اپنے میاں اپنے مرداں دے اگے نقشے کھچ رکھے، صورتاں حلیے بیان کرے تے اگلے دا خیال اس پاسے جاوے۔ ساڈے نبی دی شریعت ایڈی پاکیزہ شریعت اور انہیں پاک ذہن بناندی کہ انہیں دوویں کام حرام کر دیتے نے، نہ عورتاں انج کھلیاں ہون ایک دوجے نال، نہ اپنے میاں دے نال کسے عورت دے متعلق اس طرح بیان کرن، دوویں گلاں حرام کر دتیاں۔ ایتھوں تسی آپ ہی اندازہ لگاؤ سنگیو کہ تہاڈا اسلام جڑا ہے وہ کس قدر حیا والا مذہب ہے اور بے حیائی دے کس قدر خلاف ہے۔ توجہ نہیں فرمائی نہیں؟ آئی جے سمجھ کے نہیں آئی؟ اللہ میرے یہ ساڈے نبی صلی اللہ علیہ وسلم، تواڈے نبی صلی اللہ علیہ وسلم اینا دو کماں نو حرام کیتا ہے۔ ہن ذرا غور نال یہ حدیث مبارک دا مطلب تے سمجھ آ گیا ایویں کہ نہیں آیا؟
عورتاں نال انج کھلیاں ہو کے بہن، انج آزاد ہو کے بہن، ایک دوسرے دے اعضائے سطر تک ویکھن، یہ جائز نہیں۔ توجہ ہے؟ اگر ضرورت کے تحت بہنا بھی پی گیا ہے نا، تو ضرورت شرعی کے تحت اعضائے سطر ویکھنے پی گئے نے، تے پھر مرد دے اگے بیان نہیں کر سکتی۔ یعنی دوسرے لفظاں انج آکھو، عورتاں نو ضرورت دی حد تک ویکھ سکدیاں نے، عورتاں نو ضرورت دی حد تک ویکھ سکدیاں، ضرورت تو علاوہ نہیں ویکھ سکدیاں۔ جے ویکھ لین تے پھر میاں دے اگے بیان کرنا انہاں نو حرام ہے۔ وہ کسے بھی عزت دا حلیہ، نقشہ اور بناوٹ جیڑی ہے نا انہوں بیان نہیں کر سکدیاں۔ جے کرن گیاں تے اے نبی سونے دے مخالف ہو جان گے۔ توجہ ہے سنگیو؟ یہ بار بار میرے دسن بار بار اس گل تے زور دینے جو فائدہ ہے وہ ہن اگے آگے ہونا۔ میں کیوں اتنا ایک تکرار کر رہا، بار بار تکرار کر رہا اس گل کا؟ دل دماغ تواڈے حدیث تے بٹھا دیاں گا، لیکن اس حدیث تو جڑا اشارہ ملتا ہے نا، جو سبق ملتا ہے وہ سبق اگے رکھاں گا تو پھر چس آئے گی اصل۔ یعنی اس حدیث دی صحیح سمجھ اس لیے آؤں، اور میں تے انہوں پاک نبی صلی اللہ علیہ وسلم دا معجزہ سمجھنا۔ جی یہ آپ دا ایک معجزہ ہے کہ اتنے سال پہلوں ایسے عمل تو خبردار کرنا کہ جیڑا عمل مسلمان جام ہونا۔ اللہ اکبر میرے مولا۔ دوستو، عورت دا ایک حصہ ہوئے جیڑا عورتاں دے سامنے عام ظاہر کر دیا نے، وہ چہرے دا حصہ ہے، باواں ہو گئی کچھ ایسا حصہ ہے اندام نہانی انہوں نے کہتے ہیں، آزائے سطر نے اس سے مزید وہ عورتاں بھی عورتاں دا نہیں ویکھ سکتی، عورتاں دے سامنے نہیں ظاہر ہو سکتی۔ سونے نبی صلی اللہ علیہ وسلم نے اس حدیث دے اندر دونوں دے بارے دسیا ہے، عورتاں دے سامنے آن تے آ کے ہن او دی او صورت جڑی عورتاں دے او حصہ جڑا عورتاں نو ویکھنا جائز ہے اور ویکھدیاں نے چہرہ ہو گیا، اور جو باقی دا حصہ ہے ایسا کہ عورتاں واسطے جائز جویں ہاتھ باواں، یہ ہن ضرورت تک ویکھ سکدیاں نے، اپنا ضرورت ہی ہے سامنے آنا جانا گل بات کرنی ہے وہ ویکھ سکدیاں۔ دوسرا وہ حصہ ہے جنہوں نہیں ویکھ سکدیاں ضرورت تو بغیر، تھڈو نہیں ویکھ سکدیاں۔ یہ وہ حصہ ہے جنہوں ویکھ سکدیاں، نہ بھی ضرورت ہوئے عورتاں تو پردہ تے نہیں، لیکن کچھ حصہ عورتاں دا ایسا ہے کہ عورتاں نو بھی عورتاں تو پردہ کرنا پیندا ہے۔ جویں مرد نے، مرد دے سطر دے اعضاء تنی تو لے کے ناف تک مرد مرداں دا نہیں ویکھ سکدے، ایویں جویں مرد مرداں دا نہیں ویکھ سکدے، عورت دے بھی ایسے اعضاء اور حصے ہیں جنہاں نو عورت بھی نہیں ویکھ سکدی۔ ضرورت دے تحت مرد بھی ویکھ سکدا ہے، مرد دا مثلا بیمار بندہ ہے، حکیم کول جاندا ہے، ڈاکٹر کول جاندا ہے، سطر وکھانا پیندا ہے، بعض اوقات کوئی گناہ نہیں، ضرورت دے تحت ضرورت جڑی عورت
مرد دا حصہ مرد عورت دا حصہ دیکھ لے ضرورت دے تحت جیڑی ضرورت شریعت نے بنائی ہے وہ حرام نہیں، کوئی جائز نجائز نہیں قرار دے سکتے. توجہ ہے. بیبیاں مریض ہو جاندیاں ڈاکٹر ویکھدے نے حکیم ویکھدے نے ویکھ سکتے نے ضرورت دے تحت جائز ہے. لیکن بغیر ضرورت تو مرداں نو اسے ویکھنے جائز نہیں، عورتاں بھی عورتاں دا نہیں ویکھ سکتی. مرد مرداں دا جویں نہیں ویکھ سکتے سطر دا حصہ، اسی طرح عورتاں بھی عورتاں دا نہیں ویکھ سکتیاں. سطر دا حصہ او جڑا عورتاں نو عورتاں تے ویکھنا جائز نہیں قرار دتا گیا وہ حصہ نہیں ویکھ سکتی. توجہ ہے نا. لیکن جیڑا حصہ عورتاں ویکھ سکدیاں عورتاں دا وہ پھر انج ویکھ کے تے اے ظلم اگلا نہ کرن کی یعنی عورتاں دے دو حصے ہو گئے جنہاں نو عورتاں ویکھ سکدیاں، عورتاں دے دو حصے ہو گئے جنہاں عورتاں ویکھ سکدیاں. ایک ہو گیا وہ جڑا بغیر ضرورت تو ویکھ سکدیاں، ایک حصہ ہو گیا جنہوں ضرورت نال ویکھ سکدیاں. ہن بھاویں ہے ضرورت والا حصہ، بھاویں ہے ایسا حصہ کہ بغیر ضرورت تو نہیں ویکھ سکدے، بھاویں ایسا حصہ کہ ضرورت نال ویکھ سکدیاں. اوتھے ایک تے ہو گیا جڑا ضرورت تو بغیر نہیں ویکھ سکدیاں اونوں ویکھنا حرام، اور اگر ضرورت نال ویکھنا پے گیا ہے تے پھر اونوں بیان کرنا حرام ہے. ہن عورتاں واسطے دو کام ایتھے حرام کر دتے اس حدیث پاک نے. ایک تے کہ عورتاں دا او حصہ جڑا شرن ویکھنا جائز نہیں انہاں نوں او ویکھن نہ. دوسرا جڑا جائز ہے یا ناجائز ہے اونوں ویکھ کے پکا کے تے اپنے میاں دے اگے بیان کرن تے اے بھی جائز نہیں، حرام کیتا ہے شریعت نے. ہن چہرے دی بناوٹ، جسم دی بناوٹ عورت ویکھ رہی ہے، عورت دی ویکھ رہی ہے، لیکن انہوں پکا کے اپنے میاں دے اگے بیان کرنا حرام ہے. ویکھنا اس حصے نو جائز ہے، چہرے نو بھی جائز ہے. عورت دا ویکھ سکتی ہے، باواں تک ویکھ سکتی ہے، پینیاں تک ویکھ سکتی ہے. باقی دا سطر جی میں مرداں دا عورتاں دا اس طرح عورتاں دا عورت آپس. لیکن سمجھنے والی گل یہ کہ عورتاں دا وہ حصہ جیڑا ویکھ سکدیاں وہ یا جیڑا نہیں ویکھ سکدیاں او انہاں دوواں نو اپنے میاں دے اگے بیان کرنا یہ حرام ہے. کیوں؟ توجہ ہے ذرا توجہ کرو. کیوں حرام کیتا ہے؟ حدیث نے دسیا کہ انہ ینظر الیہا کہ وہ دسے کسی دی دھی بہن دے بارے اور اگلے نو خیال آنا شروع ہو جائے، پورا نقشہ ہو چکے، اس نقشے نو اگلا ذہن وچ بہا لوے تے انہوں اسی طرح دے خیال شروع ہو جان. نبی نے فرمایا اے خیال کرنا حرام ہے. اس خیال تو بچاؤن واسطے او حرام کم او حرام کیتے نے کی عورت دا او حصہ نہ ویکھے جیڑا بلا ضرورت ویکھنا جائز ہی نہیں، تے یا جیڑا ضرورت نال ویکھنا جائز ہے اونوں ویکھے تے ویکھ کے انہاں دوواں نوں بندیاں مرد اپنے دے اگوں بیان کرے. ہن اپنے مرد نال گلاں کرنیاں جائز نے، لیکن کسے دی دھی بہن دا حلیہ صورت اپنے میاں دے اگے بیان کرنی جائز نہیں. نبی نے او دو کم روکے، بڑیاں انج بہن نہ تے انج بیان نہ کرن، انج بہن نہ انج بیان نہ کرن. نبی سونے نے یہ کیوں منع فرمایا اس واسطے او بندے نو خیال بھڑے پہن گے. توجہ فرماؤ، توجہ میں کی کہہ رہا ہوں.
بندے نو کانہو ینظر الیہا، بندہ خیال دل وچ ٹکا لے گا، پھر وہ خیال انہوں برباد کرے گا، اس خیال نہ او دے وچوں حیا مک جائے گا، اس خیال نے بے حیا خیال نے بے حیا خیال نے ایدا حیا مکا دینا ہے، ایدا ضمیر مکا دینا ہے، تے جدو کسے دی دھی بہن دے بارے مک جانا ہے پھر اپنیاں دے بارے نو ٹر پینا ہے۔ لہذا سونے نبی انج بن ماریا ہے، فرمایا او بندیو او بھڑے خیال دے سبب نیڑے نہ لگن دیا جے، او میں پوچھنا جیڑا نبی اپنی گھر والی دے منہ وچوں بھیڑیاں گلاں یعنی بھیڑ صورت حلیہ بے حیائی دیاں گلاں بیان کرن دی اجازت نہیں دیندا تاکہ بندے نو خیال بھیڑے نہ پین، تے ایمان نال دسو او تصویراں او بھیڑیاں تصویراں او بھیڑیاں فلماں جو کچھ آوندا ہے اے سین دے اوتے تے جو اے منظر ہوندے نے تے پھر زندگی بھر خیال جاندے ہی نہیں، ایڈے لانتی کم نو نبی کیویں جائز کر سکدا؟ نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، امام الغیور ملت اسلامیہ مفتی محمد فضل احمد چشتی صاحب، امام الغیرت مفتی محمد فضل احمد چشتی صاحب، قطب الوجود خواجہ محمد شفیع چشتی صاحب۔ توجہ ہے، بولو بولو ہے۔ سونا نبی مسلماناں دی عزت غیرت دا ایڈا خیال کرن والا، حیا دا خیال کرن والا، ایمان دا خیال کرن والا، غیرت حیا مکیا تو ایمان ٹر جانا ہے۔ سونا نبی فرماتا ہے او بیبیو کبھی بیبیو آپس سے انج نہیں بہنا، ایک دوسرے نو انج نہیں ویکھنا، نقشے پکا کے اپنے میاں دے اگے بیان کرو، تہاڈا میاں بے حیا بن جاوے انہوں بھیڑے خیال شروع ہو جان۔ اور سجنا معلوم ہویا جنہ کماں نال بھیڑے خیال پین وہ نبی دی شریعت حرام نے۔ ہن کیڑے کیڑے کماں نال ویندے نے، ادھر ویکھ کیڑے کیڑے کماں نال خیال پیندے نے۔ جے بڑیاں دیاں تصویراں ٹنگیاں نے وہ بی بی تے وہ نقشہ نہیں چھک سکتی، جڑا ایک تصویر چھکی کھڑی ہے وہ بی بی نہیں چھک سکتی۔ حضور فرماندے نے بی بی نقشہ چھک کے بندے کے بیان نہ کرے، بی بی نقشہ چھک کے بندے کے بیان نہ کرے، اپنے میاں کے بیان نہ کرے، تو انہاں لانتیاں دا کی حال ہوے گا جڑے نقشے چھک کے بازاراں بھری کھڑے نے۔ بول دے نہیں جی، نقشے چھک کے بازاراں بھری کھڑے نے، یا بیبیاں بازاراں وچ ایسے حال چاہندیاں نے کہ بندہ ویکھن والا نقشے جما لیندا ہے۔ بول دے نہیں، اور نبی سونے نے دو کم آرام کیتے، خالی بندے نو یہ نہیں آکھیا تو خیال نہ کر، حضور نے پچھوں کھالے نو پچھوں بن ماریا، کھالے نو پچھوں بن ماریا، نقشہ بی بی نہ چھکے، بندے نو سناوے نہ، پچھوں چھکے نہ، ادھر دسے نہ، بیان نہ کرے تاکہ بن پچھوں بچ جاوے۔ حضور نے نہیں فرمایا کہ پچھلی چھک کے لے آوے، اپنے بندے نو بیان کرے پھر بندہ خیال نہ کرے۔ حضور نے نہیں فرمایا بندیا تو خیال نہ کر، پچھلی دا نقشہ چھک لیا ہونا جائز ہے، اگے تیرے سنانا بھی جائز ہے، لیکن بیان اگے تو خیال جمانا، فلم وچ ذہن چلانا۔ حضور نے نہیں فرمایا، حضور نے فرمایا پچھلی نقشہ نہ چھکے، اگے بیان نہ کرے، بندہ خیال نہ کرے۔ معلوم ہویا ساری فلم بناون تے نبی لانتاں ہی پا چڑیاں۔
اب بول دے نہیں جی ہوں سواد آیا میں کیوں دیر لا کے بار بار سنا رہا ون پونے لفظ سمجھا رہا آیا سواد کے نہیں آیا ہر فلم بغیرتی دی بے حیائی دی سب او دے حرام ہونے نو ایک حدیث چوں ہی کڑ لیا ہے فرمایا نقشہ او کھچے نہ بندے نو بیان کرے نہ بندہ خیال یہ مطلب ہے اتوں فلم بنے نہ اگے وکھاوے نہ دل چ جماوے نہ بولنے نہیں جی میں آکھاں گا مسلمان پہلا کدی اس طرح نہیں سن کرتے سونے نبی صلی اللہ علیہ وسلم آ بغیرتی دا جگ ویکھن ڈے سن حضور نے اے بارے ہی دسیا ہے تے پہلو ہی رکاوٹ کر دیتی او امتیو اے نقشے چھکن والے انہاں تو بچیا جی او بولدے نہیں جی ہن میں پوچھنا نقشے چھک کے اللہ میری تو اللہ خدی لعنت وہ ایک نعت خان دی نعت سن رہا سا رستے انہیں آخیا ہے نعت انہیں سونی پڑھی سونی نعت پڑھی انہیں دل نو لگ دی ماں دوڑے بھی وہ درد والے سن کہ ہاں وہ پڑھتے ہیں وہ نعت خان پڑھتے ہیں لجپال مدنی لجپال عربی او لگیاں نبھا کو جھیت کملی گللا لاچا لجبال لجبال عربی او لگیاں نبھا کملی گللا لاچا لجبال نا چیز تھوڑی جی تبدیلی کر کے یہ عرض کیتا ہے لجرول امتی لجرول او لجپال نبی ہے اساں لجرول امتی ہے لجرول امتی او شرما کماچا سونی شریعتی گلنا لاچا لجرول نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ امام الغیور قبلہ مفتی محمد قادر احمد چشتی صاحب او لجپال نبی او دے وچ کوئی شک نہیں او دی لجپالی وچ کوئی شک نہیں ذرا برابر بھی شک نہیں
جڑا قیامت تک دے فتنے شر شرارتاں آن والیاں دس گے امت نو بچان دی فکر فرماندا ہے، جنت لے جان دی فکر فرماندا ہے۔ کوئی شک نہیں انہاں دی لج پالی وچ، کوئی شک نہیں انہاں دی لج پالی وچ۔ انہاں واسطے آکھیا جاوے، لکھ وار آکھیا جاوے، لجپال مدنی، پر انہاں نو چیتے دیوان دی لوڑ نہیں، فریاد تے کر سکنے ہیں، وہ تے لجپال ہی نے، وہ تے بار بار ہوئی فرماؤں گے دس دے صحیح میں تیری لج کیلی تھاں تے نہیں پالی، دس دے صحیح میں محمد تیری لج کیڑی تھاں تے نہیں پالی، پر تو پال لے، میں دے پالی پالی ہے، تو لج پالی کر لے۔ لجپال اگر اساں کہنے ہیں سونے نبی نو لجپال مدنی، لگیاں نبھا جا کو جھیت کملی گل لا لاچا لجوال، پھر ادھروں جواب آندا ہے، اساں ادھروں آکھیا عرض کیتی لجپالا لجپالیاں نواجا، اساں کوجیاں نو گل لا جا، ادھروں جواب آندا ہے لجرول یمتی لجرول یمتی، او تو شرما کما جا، لجرول یمتی لجرول یمتی، لگیاں نبھا جا سونی شریعتی گل لا جا، لجپال مدنی لجرول یمتی، وہ پالن دی اخیر کی تھی بیٹھے نے، اساں رولن دی اخیر کی تھی بیٹھے ہاں، وہ دس دے صحیح کیڑی وجہ نال، کیڑی وجہ نال، کیڑی وجہ نال اساں عزتاں دے یا نقشے چھکے نے یا خود عزتاں چھک کے سٹے جاندے بازاراں وچ آ بٹھائیاں کھلاریاں نے، کس واسطے؟ نبی تے اپنی بندے دی اپنی گھر والی نو منع کر دے، خبردار میاں دے اگے نقشہ کسے دی دھی عزت دا نہ چھکی، وہ بول دے نہیں، کسے دا نقشہ چھک اپنے میاں نو پیش نہ کری، میاں دا ذہن دل خراب نہ ہو جاوے، او دا خیال بھڑے پاسے جاوے، کدرے رول نہ جاوے، تیری مہربانی بی بی اے نقشے چھکنے نہیں، نقشے اگاں دسنے نہیں، او بندے او اپنیاں بیبیاں دے منہ دیاں گلاں سن کے نقشے سر دل دماغ وچ بٹھانے نہیں، او سنگیا ادھر ویکھ، افسوس ہووے شادی ہووے وہی نقشے چھکن والا آوے، سجی بنی دا نقشہ چھک کے لے جاوے، تو پھر سجی بنی دا پھر جگ نو وکھاوے، تو پھر امتی دا کی حق بندا ہے؟
وہ آکھے لجپال مدنی جے کوئی نعت کھائے بول گاوے اتو پیسے کیوں برساوے انہوں ذرا بھی شرم نہ آوے وہ نبی کیڑی لج نہیں رکھی تو رکھ او تے رکھ گیا تو لج رکھ لے نبی دی شریعت دی تے پھر ویکھ میرا نبی کیویں لجا پالدا ہے او مسلمانوں او سمجھ آئی کہ نہیں شادی دا موقع ہے اس مناسبت نال اسے نو ہی اگے رکھ لیا او بولنے نہیں جے نقشہ او نقشے کھچ گے دلہناں دے سمریاں دے سجیاں دے ماریاں دے نقشے چھک کے لوکاں نو پیا دیندا اے او کی پیا ویکھدا اے کیڑی شے واسطے ویڈیو سینٹر بنیا ہے کیڑی شے واسطے سٹیج تے آوندی ہے کیڑی شے واسطے بازار وچ آوندی ہے کیڑی شے واسطے کیا نقشہ وکھاونا ہے کوئی نقشے وکھاون والے کوئی نقشے بناون والے کوئی نقشے جماون والے نقشے بناون والے بھی بے ایمان نے بے ایمانی کیتی کھڑے نے نبی دی شریعت دی لج نہیں پر رکھ دے حضور دی شریعت نو پیراں وچ رولی کھڑے نے جے پیسے دے پیچھے پیا کردا ہے تے کنجر ہے نقشے بناون والا نقشے چلاون والا نقشے وکھاون والا نقشے وساون والا دل دماغ وچ بٹھاون والا یہ سارے نبی دی شریعت دی لج نہیں رکھی پھر کیوں نعت خانیاں ہوندیاں نے بولنے نہیں جے کنے نگ ہو گئے نقشے بناون والا نقشے بناون والا نقشے وکھاون والا بول دے نہیں اگوں نقشے دل دماغ وچ بٹھاون والا ہے یہ سارے ہی منحوس امت مصطفیٰ دے قاتل بنے کھڑے نے تے پھر جے ساڈی طرفوں آواز اٹھے کہ لجوال مدنی ایڈیاں سرا لاؤنیاں سوکھیاں نے ایک کلام لکھنے سوکھے نے قسم الذات دی کر گیا نا پر پاک محمد دی شریعت نال وفا کرنا اوکھا ہے شرع محمدی دے نال وفا کرنا اوکھا ہے ایڈی بے وفائی جے آخر حضور نو آکھنے لجپالا لجپالی کر تے پھر ادھروں بھی تے آواز آنی ہے امتیا تم بھی تے نیک خیالی کر مینو لجپالی دے مطالبے کرنا ہے تیرے تے میں کوئی نہ کراں اب بول دے نہیں جے ایمان نال دسو سنگیو اس بندے نو تے سر تے ہاتھ رکھ کے تے وین کرنا چاہیے کہ جن نے اپنی عزت نال انج ظلم کیتا ہے اور واقعی سچ ہے کوئی ایسے رسول تو پردہ کادے واسطے ہوئے ایسے رسول تو امتی کیوں پردہ کرے جیڑا رسول ماں پیو نالوں ہی ود عزت دا دھیان رکھدا یہ تواڈے ساڈے واسطے رسول واسطے نہیں رسول دی نگاہ شفقت اور نگاہ عزت اور نگاہ حیا اور نگاہ شرم اور نگاہ حفاظت تو صدقے جاواں جیڑا نگاہ فرما کے عزت محفوظ کر لوے دس ایڈی عظیم فکر کہ یار دسو تے صحیح سنگیو یار اس بندے نو تے وین کرنا چاہیے جن نے اپنی کنواری دھی ویاہ دے وقت
او دا نقشہ بنا کے تے غیراں دے اگے رکھیا ہے. ذہن دا نقشہ تے مٹ جائے گا ہو سکتا ہے، لیکن وہ کمینہ جن میں محفوظ کر لیا سنا، جی میں اس کمینے نے محفوظ کر لیا ہے تو وہ اگوں جگ نو وکھاندا پیا ہے. یہ بلو پرنٹ فروش قوم یورپ تک جڑی عزت فروشی دے دندے کر دی، یہ بلو پرنٹ فروش قوم، وہ سونا نبی، ملا، وہ پیرو، وہ کدی یہ حدیث یاد نہیں آئی؟ اوے اینے بندے بیٹھے جے، جاؤ جاؤ کنا تے واگاں جے، اینے بندے بیٹھے جے، اگر کسے نے یہ حدیث اج تک کسے ممبر تو سنی ہے ہاتھ کھڑا کرے، ہاتھ کھڑا کرو اگر کسے اج تک سنی. نہ پڑھاؤن والے انہاں نوں ہاتھ لاؤندے نے، نہ سناؤن والے بیان کرتے ہیں، ہر کسی نے پاسے ونڈے نے، جہے پاسے روپیہ لبدا ہے اس کو پاسا پھڑ لیندے نے. ہن تہاڈے سامنے دی گل ہے کہ نہیں؟ اگر میں کوئی یہ ہور قصہ سناؤندا تے سر لاؤندا تے شعر سناؤندا تو سا میرے تے روپیہ انج سٹنا سی، چھڈ گلاں قطاراں بن دینیاں سن. کئی بار این ہوندا میرے نال میرا کرایہ ہی پورا نہیں ہوندا. یہ بھی تہاڈیاں مہربانیاں. دین سناؤن والے نو، سچ سناؤن والے نو، عزت بچاؤن والے نو، عزت بچاؤن والے نو آپاں انج سلا دینے ہیں بھی خیر ہی کیڑے منے پہ جاننا، وہی پاسا رکھ پھر روپیہ ویکھ ادھر آویں گا تو پھر ساڈے من نو کچھ ہون لگ پیندا ہے. وہ اصل من نو کی ہوندا ہے، بندے نو فکر پی جاندی ہے اپنی کہ یار گل کدھر گئی. وہ میں کہنا ہونا کہ جس لے اپنی فکر پی جاندی ہے نا بندے نو، اس لیے بوجھے دی فکر کیویں رہے بھی بوجھا کتنے ہے. لیکن قسم و ذات دی کر کے آنا، حالات ویخ ویخ کے ساڑ ساڑ پوج پوج کے ادھروں دین پڑھی دا ہے، ادھروں حالات ویکھی دے نے، ادھروں پھر اگلیاں دی دشمنی ویکھی دی. ہاں جی، اقبال ساڈا بیچارہ وہ ایک جگہ تے لکھ گیا ہے، کہندا یار آ جڑے نویں تہذیب فرنگی دے فرزند نے پہلو ہی میرے نال گسے نے، تے میں کوئی ہور گل کر کے تے کوئی ضرور گسے چ مزید آنا، انہاں دا گسا ہور وداواں، میرے نال ناراضگی ہور ود جائے گی. اقبال شعر کہندا سناواں. اقبال فرماندے نے کیا فائدہ کچھ کہہ کے بنوں اور بھی معتوب، کیا فائدہ کچھ کہہ کے بنوں اور بھی معتوب، کیا فائدہ کچھ کہہ کے بنوں اور بھی معتوب، پہلے ہی خفا مجھ سے ہیں تہذیب کے فرزند، پہلے ہی خفا مجھ سے ہیں تہذیب کے فرزند. کیا مطلب اقبال دسنا چاہتا ہے؟ اج دا نویں روشنی آلا یہ دو بار جمیا ہے، دو بار جمیا ہے، انہیں دو جنم لے، ایک جنم لیا سو اپنے ماں پیو تو، دوسرا جنم لیا سو، دوسرا جنم لیا نویں زندگی، اللہ معاف پاک معافی دے، نویں زندگی انہیں لئی ہے، دوسرا جنم انہیں لیا ہے اس نویں شیطانی تہذیب تو. یہ دو بار جمیا ہے، ایک بار انگریزی تہذیب وچوں نکلیا ہے، ایک بار ماں پیو وچوں نکلیا ہے، دو بار جنم لیا ہے. کہندا ہے یہ دو بار پیدا ہون والا میں مسکین تے پہلو ہی ناراض رہندا ہے تے میں ہور گلاں کر کے کیوں اپنے آپ تے ناراضگی.
ناراضگی ودھاواں، اس واسطے میں ہن کچھ نہیں کہندا۔ اقبال فرماندا ہے کیا فائدہ، کیا فائدہ کچھ کہہ کے بنوں اور بھی معتوب، کیا فائدہ کچھ کہہ کے بنوں اور بھی معتوب، پہلے ہی خفا مجھ سے تہذیب کے فرزند۔ بول دے نہیں ہو سنگیو، وہ کی کہندا ہے وہ تے میرے خیال دے گھٹ ناراض نے تے میرے تے بہت ناراض، اودیاں فوٹواں دے ہر تھاں تے ٹنگیاں نے تے مینوں ویکھنا بھی گوارا نہیں۔ او علامہ اقبال صاحبہ یہ کدھر میرے واسطے نہیں کہہ گئے، لگتا مینو ایویں ہی آ، تیرے دربار سے سارے حاضری دین آتے نے تے سانو تے ہاتھ ملاونا بھی گوارا نہیں کرتے۔ تو شیر لکھ گیا ہے میں سنائے نے، تو لکھ گیا ہے لکھے لکا گیا ہے لکا کے چلا گیا ہے، وہ تیرے نال میں کبھی کسے پڑھ کے ناراض ہونا ہے۔ میں یہ ظلم کر بیٹھا، میں تھان تھان تے سنا بیٹھا۔ ہوں سنایا اقبال نہیں کلا، ایمان نال دس بخاری دیا 2 حدیثاں سنائیاں کہ نہیں؟ بول دے نہیں جی۔ ہوں اقبال سناواں تے پھر ناراضگی، حدیث سناواں پھر ناراضگی، قرآن سناواں پھر ناراضگی۔ یہ مطلب ہے اصل ناراضگی تے اللہ رسول نال پئی چلدی، تے ناراضگی تے او دے حق تے دین نو سندیاں سانو آوندی، تے پھر یہ مطلب ہے اساں لج رولن دی اخیر کیتی تے کہ تھڈو خدا رسول دی گل نال ہی ناراض ہو جاندے ہیں، غصہ کر جاندے ہیں۔ بول دے نہیں ہویا موویاں نال نقشے محفوظ کرنے والے ہیں، چلو وہ تے محفوظ کرنے والے سن جنہ کرائے، جدو حضور نے فرمایا بی بی انج نہ بہن، یہ مطلب ہے حضور نے بھی دس دیتا کہ مردو اپنی بیبیاں نو سمجھایا جے دوسری بیوی آوے تے او دے نال، میں لفظ بڑا بھڑا بولن لگا، او دے نال فری نہ ہو جائے۔ ہن تانوں ساری بڑی چھیتی سمجھ آ گئی، ہن لفظ جڑا ہے نا فری دا، یہ بہت سمجھ آ گئی ہونی۔ یہ مطلب یہ نکلیا بھی حضور دسنا چاہتے ہیں بندیو اپنی بیبیاں نو ڈکیا کرو، انہاں نو آکھو کینڈیج رہیا کرو، بیبیاں دوسریاں نال ایڈا فری نہیں ہونا۔ تے اے جیڑی آ ہر ایک دی بیوی، اے بندہ ڈکے بیوی نو کہ بختاں والی فری نہیں ہونا، تے جو اگوں کہانی شروع کرے نقشے سناؤن دی تے پھر اے دا فرض بندا ہے انہوں آکھے ہیں یہ بے حیائی دیاں گلاں نے، یہ کسے دیاں نہیں کری دیاں، تو میرے اگے کسے دی کرے گی تے تیریاں گلاں کسے دے اگے پھر کوئی ہور کرے گی، یہ تے سارا ٹبر کی سارا جگ بے حیا بن جانا ہے۔ خبردار انہاں گلاں نہیں کری دیاں، توجہ نہیں فرمائی نے۔ وہ ایمان نال دسو سنگیا، ہن اے نقشے بناون والے، نقشے محفوظ کر رکھن والے، نقشے اگاں چلاون والے، نقشے اگاں ویکھن والے، نقشے اگاں وکھاون والے، نقشے دل وچ جماون والے، یہ سارے جنے بھی ہیں انہاں تے حضور سرکار دی شریعت نو اور حضور سرکار دی امت نو قتل کر ماریا، انہاں تے قتل کر ماریا، ایمان والے نے تے رولیا ایڈے ظالم لوگ۔ تے پھر انہاں دا کی حق بندا ہے یہ حضور نو آکھن لجوال او مدینے دا تاجدار، کوئی سراں دا عاشق نہیں سی،
تا کر کے سر لا کے پڑھن وچ علماء اختلاف کیتا جائز کہ نہیں. اگر سونا نبی محبت فرماندا سراں دے نال تے سونا نبی محبت فرماندا تے عالم اختلاف کیوں کردے؟ امام اختلاف کیوں کردے؟ اختلاف کیوں کردے؟ امام احمد بن حنبل کون؟ غوث پاک دا امام، غوث پاک میرا دا امام فرماندا ہے مرد امامت کراوے، توجہ ہے، مرد امامت کراوے غیر دی بیوی، غیر دی بیوی او دے پیچھے نماز ادا فرماوے. فرمایا میں پسند نہیں کرتا. ولجپالا کیوں؟ فرمایا غیر بندے دی آواز سریلی قرآن والی دے سنے گی. اگر امام احمد بن حنبل دا فتویٰ نہ ہوئے، کلام نہ ہوئے، میں زبان کپا دینا. یہ ساڈے غوث پاک میراں دے امام فرماندے نے. تے سونا نبی سراں دا طلبگار نہیں، وہ حیا والے دل دا طلبگار. دل بے حیا بناون تے زور رکھنا بولنا نہیں. اتوں یہ گل ہوں سنا بیٹھا وا، نالے بھی سنا وا. یہ نقشے باؤن والے، نقشے بناؤن والے، نقشے بناؤن والے جنہاں نو تساں آکھدے نے فلماں بناؤن والے، میں نبی دی زبان دے نال گل پیا کرنا. نقشے بناؤن والے، نقشے بناؤن والے اگر مرداں دا بنا بیبیاں نو وکھاؤن سجنا، جویں بیبیاں نقشہ مرد دے اگے بیان کرن تے نقشہ ذہن وچ غیر عورت دا بٹھا کے مرد نو برے خیال آنے نے. جدو نقشے غیراں دے، تصویراں غیراں دیاں، مورتاں غیراں مرداں دیاں عورتاں نو وکھاواں گے تے عورت بھی تے نقشہ ذہن وچ بٹھا لے گی. بحال ہے گی کہ نہیں؟ جی عورت بحال ہے پھر عورت ویکھے گی نقشہ سامنے، عورت ویکھے گی غیر مرد دا، او ملا جی دا او نقشہ غیراں دا ویکھے گی. معلوم ہویا نقشہ نہ عورت دا مرد تکن، نہ مرداں دا عورتاں ویکھن. دوویں پاسوں نقشے نہ ہون تاکہ بے حیائی دے خیال نہ پین. بول دے نہیں، سڑی گل پیا کرنا، اکھاں نال ویکھی گل پیا کرنا. قسم ذات دی کر کے آنا جے قبضہ قدرت وچ میری جان ہے. ہوئے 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 بہتی کی سناواں، اکھاں نال ویکھی پیا سنانا. شہین ایئر لائن دے اوتے سانو بہنا پی گیا. عمرے شریف تے جاندے ہیں بہنا پی گیا. شالا رب نہ پاوے جی، جہدے چ لیٹرین ہی کوئی نہیں. 5 گھنٹے جے پخانا آ جاوے تے موجاں ہی موجاں. میں تنبیہ پیا کرنا، میں پھسیا کسی اور نہ بیچارہ پھس جائے. واپسی جدو آئے ہیں نا، ہاں ہاں وہ میزبان بیبیاں ہوندیاں، میزبان بیبیاں دو ساڈیاں، میں تے جمیل صاحب ادھر بیٹھے سن، ساڈے کھبے بنے دو مولانا صاحب بیٹھے سن. واہ واہ دہڑیاں تے واہ واہ رونقاں رونقاں، واہ واہ ٹینڈ ٹونڈ واہ واہ کرائی سی. عمرہ کر کے پہ آندے سن. قسم خدا دی کر کے آنا، جو ہی وہ میزباننا آئیاں نے سامنے، مولوی ہوراں کو رہا نہیں گیا. پہلا کام تو انہیں یہ کیتا ہے، فوراً فوٹو چھکی ہے دونوں دی. ہاں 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 عمرہ قبول ہو گیا، رنگ چڑھ گیا. صدقے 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 نہ حجاں تو تے نہ عمریاں تو جی. یہ صرف رنگ چڑھاؤن واسطے تے قبول کراؤن واسطے وہ بیبیاں میزبان رکھیاں گئی ہیں.
تاکہ زیارت ہوئے تے حج تے عمرے دی قبولیت دی مہر لگ جائے. پچھے پتہ نہیں کی بننا سی، قبول ہونا سی کہ نہیں، لیکن اج نقشہ جڑا سکھیا گیا ہے نا، گل نقشے تے آ گئی، وہ نقشے تے آ گئی. او بولو اے حدیث جڑے نقشے تو ڈکدی پئی ہے، وہ نقشہ ہن انہاں نقشہ ویکھیا، نقشہ چھک لیا، نقشہ ویکھیا یعنی اصل ویکھی، او دا نقشہ چھک لیا، نقل اتار لئی، اتار کے ہن اگاں میں نہیں بیان کر سکدا کہ انہاں دا وقت او کیویں گزریا 5 گھنٹے. بول دے نہیں کیڑے کیڑے ظلم ستم اس امت نال ہوندے پئے. اوتھے عمرے تے اوتھے جو عورتاں نال حشر ہوندا ہے، اوف چوڑیاں چ ڈگیاں پیاں ہوندیاں، طواف پیا ہوندا ہے. او کم بختو کچھ تو سوچو، کچھ تو سوچو. کیا خدا رسول نے حج عمرہ ایسے واسطے رکھیا کہ حج عمرے دی روح جڑی وہ برباد ہو جائے؟ بول دے نہیں جی، تے حج عمرے دی روح ہی برباد ہو گئی. جی یہ حال بنیا تو سجنا سونے نبی صلی اللہ علیہ وسلم نے وہ بے حیائی دے